پاسے تیری جڑی بند ہے اقبال کتابی ہے او موسم خوش ہے بے ضمیر ہے جے کو ضلع دا بس سیار میں نہ کروائے او موسم خوش ہے جے میری پیٹھ چھڑا مارے اوندی ٹیم وچ ویاہ سجڑا صاحب تیرے نال حاجی اکرم ڈنگڑا ہے تیرے نال ستار پٹھان ہے جڑا ساری زندگی جڑا ساری زندگی اپنے پولنڈ استے جاندے 182 ووٹ نہیں گن سکیا میں تو اپنو چیلنج کرے نا اگر انڈیا دے پولنڈ اسٹیشن دتے اگر اے لوگ نہ ہارن تے اسا سیاست نہیں کوئی کیتی الحمدللہ اسا شرافت دی سیاست کیتی ہے میں اپنے پورے دوستے دا قافلہ کھل کے آیا میں تسا دوستے کو خراج تحسین پیش کرے نا میں تو آپ کو ہی گال دا صحیح بنیا ساڈا ڈو پرچا ہو سن ڈو ایک سی ساوی تے ایک سی چٹی ساوی پرچی تے تیر دا نشان ہے تیر دا او کو تسا یاد کرنے جیڑے 278 والے ہی وے تسا چٹی پرچی دو تے تیر دے نشان تے مہر لاونی ہے جیڑے 77 والے ہی وے تہاڈا نشان مٹکا ہے مٹکے کو یاد کرے سو اساں ملک صاحب دی زیر پرستی انشاءاللہ تعالی ملک رضا ربانی خر نوجوان آدمی ہے انشاءاللہ تعالی اے ملک صاحب دی زیر پرستی اساں دوے بھرا انشاءاللہ تعالی توارے مسائل توارے گھر گھر تے حل کرن دی خاطر آجو انشاءاللہ تعالی تو کو ساڈے کول اپنام نہ پوتی جیویں اساں پہلے خدمت کیتی ہے انشاءاللہ تعالی اوے خدمت کرے سو پنجی کو سارے پورے گروپ کو کامیاب کرائے مہربانی خدا حافظ سفر کھوکا صاحب حامد لال خان دلیپ صاحب تشریف گھنے میں اندر بے حد مشکور رہا انہیں خوش آمدید آدھا رائے عبدال پیرار صاحب تشریف گھنے خوش آمدید آدھا آجی عبدالرحمن مٹھو صاحب تشریف گھنے خوش آمدید آدھا میں رانہ ہمدر صاحب سکندر گلائن صاحب دا بے حد مشکور رہا ہوں اپنے دوست سمیت انہوں نے ملک رضا ربانی خان صاحب دی حمید اعلان کی تے بے حد مشکور ہیں میں بلا تاخیر گیلانی سادات سارے